تین قسم دے لوگوں کا تذکرہ ہے. جدوں تذکرہ ہو گیا اس تو بعد اصل مضمون اللہ تعالیٰ ذکر فرماندے نے. تیسرا رکوع سورۃ البقرہ دا شروع ہوتا ہے جی ہاں صفحہ نمبر 7 صفحہ نمبر 7 جڑا رکوع ہے یا ایہا الناس اعبدوا ربکم الذی. اچھا اس بات نو ذکر کرنے تو پہلے بات آ گئی میرے عزیز بھائی توحیدی صاحب پہ آدھن ختم نبوت دا ذکر ہی کرے ہے. ختم نبوت دا مسئلہ اتنا ہی اہمیت دا حامل ہے جتنا توحید والا مسئلہ اہمیت دا حامل ہے. پیارے پیغمبر تے ایمان لیان دا مطلب ہے انہاں دی ختم نبوت تے ایمان لیانا. جیڑا بندہ پیارے پیغمبر دی ختم نبوت تے ایمان نہیں رکھدا اس نے پیارے پیغمبر تے ایمان کوئی نہیں لے آندا. سارے انبیاء دے خطابات نے آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک یا قومی یا کسی نے آکھا یا آبتی برل یا قومی میرے شہر والے ہو میرے قوم والے ہو میرے گروپ والے ہو میرے قبیلے والے ہو. کائنات دا وید نبی ہے جس نے کل کائنات دے انساناں نوں مخاطب کیتا ہے. سامنے بھاویں مکہ دے عربی نے صرف سارے عربی نہیں مکہ دے عربی یا مدینہ دے عربی لیکن خطاب کل کائنات دے انساناں نوں یا ایھا الناس اعبدوا آئے لوگو عبادت کرو اپنے رب دی. آئے لوگ کی اشارہ ہے کہ انساناں دا قوماں دے نبی ختم علاقیاں کے دے نبی ختم قبائل دے نبی ختم زمانیاں دے نبی ختم ہن انساناں دا تے کل کائنات دا نبی آ گیا. اس نبی تو بعد پھر کسے ہور نبی دی ضرورت. جدوں آقا علیہ السلام تے پہلی وحی اتری میں اپنے ذوق نال جملہ عرض کر دونا ساتھی احباب توجہ فرمان. لمبی بات ساری بات نہیں ذکر کردا. پہلی وحی نازل ہوئی غار ہیرا دے اندر جڑے لوگ انہوں اللہ تعالیٰ عمرے دی توفیق حج دی توفیق دیتی ہے انہیں بہت سارے لوگ غار ہیرا دیکھ آئے. انہوں نے پہلی آیت اقرا جبرائیل آگے کے اندر پیغمبر علیہ السلام اقرا آقا علیہ السلام فرمانا مانا بھی قاری میں پڑھے ہویا پنجابی دے اندر میں پڑھے ہویا 3 مرتبہ فرمایا. جبرائیل نے علماء نے لکھے ہے جبرائیل چ غلطی جائی اقرا تے کھلو جاندا ہی نا اقرا تے آدھا ہی اقرا. چوتھے بری آکھیا سی اقرا بسم ربک الذی پہلے بری بسم ربک الذی آکھدا نا تے سونا پڑھدا جاندا کیونکہ آپ نہیں پڑھنا رب دے نام نال پڑھنا. پہلے 3 مرتبہ آئی اقرا اقرا اقرا. چوتھی باری آکھیا اقرا بسم ربک الذی خلق پیغمبر علیہ السلام نے پیچھے 5 آیتاں پڑھ دی. اچھا مانا بھی قاری میں اصل بات میں پڑھے ہویا نہیں پڑھانا میرا کم نہیں. انہاں لوگوں کو جا پڑھان والے آ جڑے پڑھن والا کم کر دے تے پھر جدوں چوتھی مرتبہ 5 آیتاں پڑھ چھڑیاں نا پھر اس مانا بھی قاری ان والے نے کائنات نو قرآن انج پڑھایا ہے کہ قیامت آندیاں تک ایو جیا پھر ہور معلم آئے گا نہیں. ماں انا بھی قارئ آکھن والا کہ میں پڑھے ہویا نہیں اس نے قرآن مجید دے ذریعے جدوں کائنات نو پڑھایا تے اپنے شاگرداں نو پڑھایا نال پیغام دیتا باقی علم آن گے. ہن رسالت والا علم میری بعد نہیں آئے گا. ہن قیامت آئے گی ہن نبوت نہیں آئے گی. لوگ کہتے ہیں کوئی جھوٹا سچا نہیں. آقا تو بعد جس نے بھی دعویٰ کرنا ہے وہ جھوٹا ہے. بہرحال سامعین محترم یا ایھا الناس میرے پیارے پیغمبر دی ختم نبوت دیاں دلیلیں چ ایک دلیل ہے آئے لوگو اعبدوا ربکم عبادت کرو اپنے رب دی. تے عبادت کس نو آکھدے ہیں پھر لمبا مضمون ہو جائے گا. عبادت دعا دا نام ہے.
دعا پکار دا نام ہے. پکار مانا ہے جدوں بندے نو ضرورت پیش آ جائے تے کسے نو اپنا ہمدرد تے غالب سمجھ کے صد مارنا، اینو کہندے نے عبادت. اس واسطے فرمایا ایاک نعبد و ایاک نستعین. اگر پکار عبادت نہیں تو پھر دنیا چ عبادت دا وجود بھی کوئی نہیں. عبادت سجدے دی شکل وچ ہے، عبادت رکوع دی شکل وچ ہے، عبادت قیام دی شکل وچ ہے، عبادت تلاوت دی شکل وچ ہے، عبادت تسبیح دی شکل وچ ہے، عبادت طواف دی شکل وچ ہے، عبادت سعی دی شکل وچ ہے، یا عبادت جہاد دی شکل وچ ہے. عبادت پکار دا نام ہے. اگر پکار نہیں تو عبادت نہیں. اچھا جہاد دا ذکر آ گیا تو جہاد والیاں دی تحسین کرو. جدوں کوئی سچا طبقہ جہاد دا عالم لے کے چل رہا ہے نا، آزمائشاں آندیاں تے پھر رب کائنات فتح انہیں دیندا ہے جی میں طالبان و افغانستان ہے جی میں الحمدللہ. اسلام دا اصل چہرہ او لوگ جنہاں نے ادھی صدی داڑھی تے پگڑی والیاں نو دہشت گرد دہشت گرد دہشت گرد آکھیا ہے. انہاں دہشت گرد مشہور لوگاں نے آج دی دنیا دے اندر انہاں دہشت گرد مشہور لوگاں نے جدوں کابل فتح کیتا ہے تو دشمناں نے بھی معافی دا اعلان کر دیا. دشمناں نے بھی. اور لوگ کہندے نے کہ فتح مکہ دا منظر پیش. فتح مکہ جڑا سچا مومن ہوئے وہ معاف کردا ہے. جنہاں دنیا دا دہشت گرد مشہور کیتا گیا انہاں کائنات دے اندر اپنے انہاں دشمنوں معاف کیتا ہے. انہاں دشمنوں جنہاں کسے دے سامنے کھڑے ہو کے کسے مجاہد دے سامنے کھڑے ہو کے ان دے پورے خاندانوں اگ وچ سٹ دیتا ہے. میرے کو بے شمار کہانیاں نہیں، میں کہانیاں نہیں سنانا چاہتا. ایک بندہ ہے مجاہد انس دا نام ہے، وہ آج کل سوشل میڈیا تے بڑا تذکرہ ہے. نوجوان آدمی 20 سال عمر ہے جدوں انہوں قید کیتا گیا. وہ امریکیاں تے قید خانے چ رہا ہے. وہ دے پورے خاندان دے سامنے قتل کر دیتا گیا. سامنے انہوں جتے قید رکھیا گیا اس پنجرے دا حجم 4 ضربے 6، 4 چوڑائی تے 6 فٹ لمبا، پورا سائیں بھی نہ آ سکتا. تے 8 سال اس پنجرے چ گزارے. اگلی مطلب مزے دی گل نا جیڑی جدوں انہوں آزادی ملی ہے نا تے جتنے عیسائی لوگ او دے پہرے تے رہن پہرے تو ہٹ دین وہ مسلمان ہو. کوئی ایک پہرے دار بھی ایسا نہیں جس نے انس دی نگرانی کی تھی تو مسلمان نہ ہو جائے. تے کابل جدو فتح ہے کابل دے پہلے دستے دے اندر شامل آئی تے صحافی بج کے وہ دے سامنے پہلے آیا ہے. یہ برطانوی صحافی ہے. اس نے سوال کیتا ہے انس تو غالب آ گیا ہوں اپنا انتقام لیں گا؟ کہ میں اس رب دی رضا واسطے سب نے معاف کر. میں اس رب دی رضا واسطے سامعین محترم اپنی خاص دعاواں دے اندر طالبان واسطے پچھلے 20 سال اتنے آزمائش دے نہیں جتنا اہم مرحلہ آزمائش ہے. ہر ساتھی اپنی تنہائی دیا دعاواں دے اندر انہاں دے واسطے کامیابی اور انہاں دی حکومت سازی اور حکومت کرن دے اندر رکاوٹاں دے اندر جڑیاں رکاوٹاں انہاں دے دور کرن دی دعا فرمان. ہر ساتھی اساں اوتھے تے نہیں جا سکدے. انہاں دعاواں دے نتیجے شاید میدان معاشر اللہ تبارک تعالی سانو انہاں مجاہد طالبان دا ہمدرد محب سمجھ کر بے کائنات معاف کر دے. اے اپنی خاص دعا. سامعین محترم عبادت کرو اپنے سورو پکار صرف اپنے. میں بڑا مختصر پہ کرنا تفسیر لمبی ہو جائے گی. سورو پکار صرف اپنے رب دی. اج دنیا دا سب تو بڑا مسئلہ یہ ہے کہ اساں رب دی پکار کرنے لگے نا. رب دی پکار کرنے لگی ہے تو سانو رب تے یقین نہیں. 4-5 وسیلے نہ جتنے پکڑ لگی ہے نا انتہا ہی رب کو بھی دعا نہ کر سکتے. جو تھی 5-7 وسیلے نہ دے لگی ہے نا اور پھر ایک وسیلے تے بھی ساڈا ویسا امام حسین کو شروع ہونے ہیں
تے پیارے پیغمبر بھی حرمتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک پہنچ کے تے اساں اے سمجھنے ہاں کہ اے وسیلے دے لے تے ہن رب کائنات نوں مجبور کر گیا او تے قبول کریا یا نہ کریا تے ہن تے قبول کرسی اے نہیں پتا کہ جس محمد الرسول اللہ دا واسطہ دے رہے ہیں تے وسیلہ دے رہے ہیں یہ بات میں بعد وچ عرض کراں گا کہ وسیلے دی حیثیت کی ہے جس پیارے پیغمبر دی ناں دا وسیلہ پہ عرض کرنے ہیں وہ خود پیارا پیغمبر ہاتھ کھڑے کر کے اپنے چاچا نو منگدا رہے ابو طالب واسطے دعاواں او دی مرضی جدوں جیندی چاہے قبول کر لوے تے جدوں مرضی جیندی قبول او کسے دا پابند نہیں او کسے دا پابند امام حسین دا نام لائے کہ تے سمجھیا وے ہون تے اساں اللہ تعالیٰ نے مجبور کر ہون تے ہو رہا ہے ہی کوئی نہیں تے او حسین کرب و بلا دے اندر جتنی مجبوری نال اپنے خاندان نو اس نے ذبح کروایا ہے اور قربانیاں دے اندر ایک ایسا نام لکھوایا ہے اگر اس قسم دا کوئی سلسلہ ہوندا تو ادوں آسمانہ تو فرشتے اتر کے سامعین محترم عبادت پکار ہے اور پکار خالص کلے اللہ دی ہے اور جدوں منگو انج منگو کہ حج پچھے کھڑے ہون تے رب کائنات نو اپنے سامنے پہلے سمجھو محکمے دے اندر بھی عرض کیتا کہ جیڑا بندہ اے ذوق نہیں نہ پیدا کر سکتا کہ میریاں رب کائنات ڈائریکٹ سن رہا ہے تو اس نے مینوں دینا ہے وہ ہاتھ اٹھان دی وہ اس پہلے عقیدہ بنا اتنا ہی ہاتھ اٹھائے ہی نہ 70 ماما تو زیادہ پیار کرن والا تے اعلان خود کیتا سوں وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قریب میں نیڑے ہاں مدنی صاحب دے تسی مقتدی اور سامعینوں میں زیادہ تفصیل کی ضرورت نہیں میں قریب ہاں جڑا اتنا قریب ہوئے انہوں وسیلے دی لوڑ نہیں انہوں عاجزی والے وسیلے دی لوڑ ہے انہوں فرما برداری والے وسیلے دی لوڑ ہے انہوں اطاعت والے وسیلے دی لوڑ ہے انہوں پیارے پیغمبر دی سنت دی اتباع دے وسیلے دی ضرورت ہے یہ میں وسیلے دی تشریح کر چلی جڑے الفاظ بولے ہیں وسیلے دا انکار نہیں وسیلہ کس نو آکھ دینے وسیلہ رب کائنات دی خالص عبادت دا نام وسیلہ ہے سامعین محترم پکار صرف اللہ دی دلیل کی اچھا میں عرض کے 3 مقام تے سورۃ البقرہ دے اندر اللہ تعالیٰ نے دعوی توحید نو ذکر کیتا ہے اس مقام تے کہ اے میں تفسیری اصطلاحات نہیں عرض کر رہا تم سمجھان واسطے ایتے فرمایا ہے کہ عبادت کرو اللہ دی مجبوریاں سے ساتھ صرف اللہ نو مارنا ساتھ صرف اللہ نو مارنا ہے دلیل کی ہے دلیل اس دی الذی خلقکم والذین من قبلکم اس توانو بھی تو تواڈے پہلے انہوں ہی پیدا کیتا ہے یہ دلیل کیا کافی نہیں جس نے تانوں پیدا کیتا ہے اس دی پوجا کیتی جائے عقلی دلائل انہوں کہندے کوئی بندہ جندے سر دے اندر دماغ ہوئے اور عقل سلیم ہوئے کوئی نہ دلائل نو رد کر سکدا اگلی آیت دے اندر فرمایا او رب جے دی سورو پکار دا آرڈر دیتا جا رہا ہے الذی جعل لکم الارض فراشا جس نے تواڈے واسطے زمین نو بسترا بچھونا اردو یاد ہے بسترا بنا چھڑے ہے والسماء بنا آسمان دے خیمے نو چھت بنا دیتے پھر آسمان نو انہیں کھڑا کر کے انہیں نہیں وانزل من السماء ماء آسمانہ تو بارش دا نظام ہی بنایا ہے فاخرج بھی من الثمرات پھر اس پانی دے ذریعے تواڈے واسطے پھل تے پھل کیڑے رزق آ جڑے تواڈے کھان دے کم آندے نے لکم تواڈے واسطے اس واسطے فلا تجعلوا للہ اندادا تانوں نہیں جائز کہ او دے نال دا کسے ہور نو بنا کے تے اونوں صد پہ مارو یا عبدالقادر گیلانی شیئا للہ اساں رب نو بغیر وسیلے دے صد مارو لوگ آتے ہیں نہیں اساں شیخ عبدالقادر نو صد مارنا ہے تے وسیلہ اللہ دا اونوں دینا ہے اس جملے دا معنی جانتے ہو یا شیخ عبدالقادر گیلانی شیئا
للہ اللہ واسطے شیخ عبد القادر گیلانی کا شاید سانو دے چا اسانے رب نو بھی بغیر واسطے تے وسیلے دے صد مارنا ہے ایتھے صد بھی غیراں دے تے غیراں نو اللہ دا وسیلہ تے کفر وقت کتھوں لب کے لینا پیندا سامعین محترم اے پہلا مقام اچھا بات آئی وسیلے دی اچھا دوسرا مقام ہی کٹو پھر نال وسیلے دی بات ہی میں عرض کرنا ایک حوالے لگ حضرت شاہ پیر مفسر قرآن بلکہ امام المفسرین حضرت مولانا حسین علی صاحب رحمۃ اللہ تعالیٰ دوسرا پارہ آیت نمبر 162 صفحہ نمبر 10 46 صفحہ نمبر 46 کٹو وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ واحد یہ دوسرا مقام ہے سورۃ البقرہ وَإِلَٰهُكُمْ ایتھے اے پیچھے آئی کہ جڑا پہلا ذکر کیتا نا اوتھے آئی کہ صد اللہ تو سوا کسی اور نہیں مارنا ایتھے اللہ تو سوا کسی دے سامنے جھکنا نہیں اللہ تو سوا کسی دے سامنے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ تہاڈی پوجا دے لائق صرف کلا اچھا مولانا حسین علی صاحب رحمۃ اللہ تعالیٰ دی بات وسیلے دے حوالے نال بات جنوی عرض کرنی مولانا حسین علی صاحب رحمۃ اللہ تعالیٰ ایک اور بات بھی تانوں آج دے درس دے اندر ایک تحفہ دے کے جاواں گا ساتھی عملی زندگی دے اندر او تے عمل کریں اے مولانا حسین علی صاحب رحمۃ اللہ تعالیٰ دے اس تفسیری قول سن کے اسے دے اندر او تحفہ ہے او وصول کرنا احباب مولانا حسین علی صاحب رحمۃ اللہ تعالیٰ فرماندے نے کہ میں جدوں قرآن مجید دے اوراق دا مطالعہ آیات دا مطالعہ کیتا نا پتہ نہیں وسیلے والیاں نے وسیلے کتھوں لبھے نے میں جس نبی دی بھی پکار ویکھیے او ربا نا دے نال اے میں جڑا آخر آج ایتاں پڑھیاں نا ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطانا ربنا ولا تحمل علینا اسرا کما حملتہ ربنا ربنا یہ ایک پس منظر دے بھی ہے جس نبی دی بھی پکار ویکھیے ربنا آدم عرفات دے میدان وچ ربنا اچھا میں ایک نبی دی بات ہر نبی نے ربنا کسی نے ربی جا آکھیا تے کسی نے ربنا آکھیا رب تو سوا کسی اور نو جدو نبیاں ربنا آکھیا تے وسیلے دا تصور ہی کوئی نہیں کسے نبی یا کسے ولی کسے صحابی دی دعا کسے وسیلے نال ثابت کر دو اساں ہی وسیلہ مان لاں گے دوسری بات سامنے ہن او تحفہ سن لو اس نتیجے مولانا حسین علی صاحب رحمۃ اللہ تعالیٰ فرماندے نے قرآن مجید دے مطالعے دے نتیجے وچ تفسیر دے نتیجے وچ نبیاں دی انہاں دعاواں دے نتیجے وچ میں اس نتیجے تے پہنچیا کہ اسم اعظم دا وجود موجود ہے اسم اعظم سنتے رہتے ہیں نا اے صوفی اسم اعظم نو زیادہ استعمال کر دیں اسم اعظم لیو تے آئے پار تے او پار تے ہر کم ہو جائے گا جڑا جائز و ناجائز کرو تے اسم اعظم دا نام لو تے اسم اعظم فلاں ہے اسم اعظم تے ہے لیکن اسم اعظم دے صوفیاں جڑا فلسفہ بنیا ہے نا کہ جڑا کچھ بھی آکو ہو جائے گا جی اسم اعظم اللہ دا سب تو بڑا نام اسم اعظم دے نام دے نال جڑا بندہ دعا کرے گا اللہ تعالیٰ وہ دعا رد نہیں کرے گا یہ پیغمبر نے فرمایا مولانا حسین علی صاحب علماء نے مختلف اقوال نے پیش مار انہیں جو اکثر علماء دا قول یہ ہے کہ اسم اعظم اللہ لفظ اللہ تعالیٰ دا جڑا اسم ذاتی ہے نا اللہ یہ اسم اعظم ہے باقی وہ صفاتی نام ہے تے مولانا حسین علی صاحب رحمت اللہ تعالیٰ فرماندے نے میں قرآن مجید دی تعلیمات دے نتیجے وچ اور انبیاء دیاں دعاواں دے نتیجے اس نتیجے تے پہنچیا ہاں کہ اگر اسم اعظم ہے تے او لفظ ربنا ہے اس واسطے میں جس نبی نو بھی رب کائنات دے سامنے دست بدعا دیکھنا وا ربنا دے لفظ نال دیکھنا وا اس ربنا دے لفظ دے وچ کوئی تاثیر ہے کہ ہر نبی ربنا آکھدا ہے اس واسطے فرمایا میرے ذوق دے مطابق مولانا حسین علی صاحب بات عرض کرنا
مولانا حسین علی صاحب فرماتے ہیں کہ میرے ذوق کے مطابق اسم اعظم ربنا ہے. اس واسطے احباب جدوں بھی دعا کرو ربنا کہہ کے آخیا کرو ربنا. تو پھر رب کس نو آخدے نے بندے نے پتہ ہے نا رب کس نو آخدے نے تو پھر بندہ آکھے ربنا تو پھر بندے نو ہور زیادہ سواد آندا رب کائنات دے سامنے دعائیں کرن دا. وہ مدنی صاحب جانو کدے ربنا دی تشریح اگے بھی دستی ہوئے گی تو پھر دس دیں گے. صفحہ نمبر 46 دے اندر فرمایا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ واحد. تہاڈا معبود ایک ہی معبود ہے. لا الہ الا هو الرحمن الرحیم. یہ دعویٰ ہے نا یہ دعویٰ ہے. یہ دی دلیل الرحمن الرحیم. اس واسطے او الہ ہے اور پوجا دے لائے کے اور عبادت سجدے اور رکوع اور طواف اور سعی دے لائے کے کہ او رحمان و رحیم ہے. عقلی دلائل اگلی آیت اندر فرمایا اس واسطے بھی کہ ان فی خلق السماوات والارض بے شک آسمان و زمین دی پیدائش ویکھو نا واختلاف اللیل والنہار دن تے رات دے اختلاف ویکھو. سردیاں دن ٹھڈے تے گرمیاں گرم سردیاں رضائی چوں نکلیاں دن ختم تے گرمیاں سارا کچھ کر کے بھی دوپہر نہیں ہوئے. دن ہیں وہی 24 گھنٹے کدے رات دا حصہ دن نے تے کدے دن دا حصہ رات وچ. والفلک التی تجری فی البحر تے اے بحری جہاز جڑے سمندراں چل دے نے جنہاں تو تساں نفع بھی حاصل کر دے ہو. وما انزل اللہ من السماء من ماء اعتماد تذکرہ. پھر فرمایا پانی فاحیا به الارض بعد موتها تے پھر زمین نو پانی دے ذریعے. اچھا کہتے ہو رہی تو عرض کراں اللہ تعالیٰ نے اکثر آسمان تے آسمان دے پانی دا ذکر کر کے تے زمین دی موت تے او دی حیات دا تذکرہ کیتا ہے. فرمایا ایک اشارہ ہے اس طرف جس طرح آسمانہ تو بارش دا پانی اتردا ہے تے مردہ یعنی بنجر زمین بنجر نہیں رہندی او سبزہ اگاندی ہے. حل نہ بھی اگائے ہون تے گاہ وت بھی ہو جاندہ ہے صاحب. اسی طرح آسمان تو اترنے والی وہی اللہ تعالیٰ دی بارش کی طرح جو اترے تے زمین سیراب ہوئے دل والی او تے ایمان دا پودا جمنا ہی جمنا ہے. کوئی دی پروان انہوں چڑھائے یا نہ چڑھائے ایمان دا پودا آئے گا جڑا وہی سنے گا یعنی کہ قرآن سنے گا. اے آسمانی بارش ہے وہی والی اے دلان دوتے پائے گی تے دلان دوتے ایمان دا پودا اگنا ہی اگنا. اچھا بہرحال سامعین محترم اے دوسرا مقام مختصر پہ کرنا ہے. پہلے مقام تے اللہ تو سوا کسی نے ساتھ نہیں مارنا. اے دوسرے مقام تے اللہ تو سوا کسی دے سامنے جھکنا نہیں. پہلے مقام تے بھی عقلی دلائل کوئی عقل وال بندہ انہاں دا انکار نہیں کر سکدا. جڑا آسمانہ تو بارش برسان والا جس نے توانو پیدا کیتا تواڈے ماں باپ نو پیدا کیتا کوئی انکار کر سکدا ہے؟ او دی سرو پکار. ایتے فرمایا او دے سامنے جھکنا ہے. جے زمین آسمان بنائے دن رات بنائے دن نو رات ہی رات نو دن نہیں تے آسمان تو پانی کون انکار کر سکتا ہے؟ جس کرنا ہے عقل تو پیدا لے. تیسرا مقام تیسرے پارے دا ابتدا ہے جنہوں آیت الکرسی دے نام نال تسی جاندے ہو. آیت الکرسی دے نام نال جاندے ہو. صفحہ نمبر 79 بالکل آخر تے الفاظ نے اللہ لا الہ الا هو الحی القیوم. اے آیت سارے مسلمانوں نے یاد ہے. آیت یاد ہے کدی اس آیت دا ترجمہ بھی امت نو یاد ہوندا کدی اس آیت دا ترجمہ تے دا مفہوم بھی امت نو یاد ہوندا تے قبراں دے اوتے نوراتے نہ ہوندے تے قبراں دے اوتے اچھاڑ نہ ہوندے غیر اللہ دی نیاز نہ